مدنی تاجدار شب اسراد دولا مالک ہر دو سراب جانے کائنات بلکہ جانے جہانے کائنات حضور احمد مجتبی لجپال اور کریم آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک اور مقدس بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد حضرات ذی وقار اللہ تبارک و تعالی دا کروڑ مرتبہ شکر ہے کہ خالق کائنات نے جمعۃ المبارک دیاں مقدس کڑیاں نصیب فرمائیاں۔ دعا گو ہاں اللہ تعالی حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ کریم میرے سمیت آپ سب احباب نو سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات نے اپنی لارب اور مقدس کتاب کے اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، فرمایا بے شک خبردار جڑے اللہ دے بندے نے، اللہ دے دوست نے، اللہ دے ولی نے، لا خوف انہاں نو کوئی خوف نہیں، ولا هم یحزنون اور نہ ہی وہ غمگین ہون گے۔ حضرات گرامی خوف انسان نو ہوندا ہے گزرے ہوئے وقت دا، آن والے ٹائم دا، اور غم ہوندا ہے بندے نو گزرے ہوئے ٹائم دا۔ یعنی کو بندہ کم کردا ہے نا تے اونوں ڈر ہوندا ہے کہ ہن میں کم تے کر بیٹھا، پتہ نہیں ایدا نتیجہ کی نکلے گا، اور پھر بندہ پریشان ہوندا ہے کہ جدوں نتیجہ نکلے گا پھر پتہ نہیں کی ہوئے گا، اگوں کیڑی سزا دیتی جائے گی یا کی معاملات ساڈے نال ہون گے۔ تو اللہ تبارک و تعالی فرماندے نے کہ جیڑے میرے بندے نے نا، جنہاں دے اوتے میں اپنا انعام کیتا ہے، رب فرماندا ہے انہاں نو نہ ہی اپنے گزرے ہوئے وقت دا کوئی خوف ہے تے نہ ہی انہاں نو آن والے وقت دا کوئی ڈر ہے، نہ ہی یہ غمگین ہون گے اور نہ ہی انہاں نو کوئی خوف ہے۔ یعنی عام لفظاں دے اندر انج سمجھ لو کہ نہ انہاں نو اپنی پچھلی گزری ہوئی زندگی دے اتے کوئی پریشانی ہوندی ہے تے نہ ہی اگوں آن والے وقت دی کوئی ٹینشن ہوندی ہے۔ اے پریشانیاں تے اے غم تے اے ساریاں مصیبتاں صرف اس بندے واسطے ہوندیاں نے جنہیں اپنی زندگی دے اندر کام چنگا کوئی نہ کیتا ہوئے، جنہیں اچھا عمل کوئی نہ کیتا ہوئے، تے جیڑا ساری زندگی کام ہی اللہ رسول دا کردہ رہا ہوئے، انہوں پریشانی کوئی نہیں ہوندی، انہوں ڈر کوئی نہیں ہوندا۔ وہ جدوں بھی سوچ دے او دے دل دے وچ بس ایک ہی گل ہوندی ہے کہ میں جیڑا بھی کام کراں او رب دی رضا واسطے کراں تے اللہ دے محبوب نو راضی کرن واسطے کراں۔ تے جدو بندہ رب دی رضا واسطے کام کردا ہے، اللہ دے محبوب نو راضی کرن واسطے کام کردا ہے، پھر انہوں کوئی قیامت دے دن دا ڈر کوئی نہیں ہوندا، پھر انہوں کوئی قبر دا ڈر کوئی نہیں ہوندا، پھر انہوں کوئی موت دیاں سختیاں دا ڈر کوئی نہیں ہوندا، پھر انہوں نہ کسے دنیا دار دی پریشانی ہوندی ہے، نہ انہوں جناب والا آخرت دی ٹینشن ہوندی ہے، کیونکہ جدے دل دے اندر صرف اور صرف یا خدا دا ڈیرہ ہے تے یا مدینے والے مصطفیٰ دا ڈیرہ ہے، کام بس یہی نے، یا رب ہے تے یا رب دا رسول ہے، یا خدا ہے تے یا مدینے والا مصطفیٰ ہے، یا عرشاں دا مالک ہے یا مدینے والا رب کائنات دا حبیب ہے، یا او خالق و قدرت ہے تے یا او دا بندہ اور او دا رسول ہے۔ جس وقت دل دے اندر خوف خدا اور سینے دے اندر عشق مصطفیٰ ہوئے، پھر بندے دی دنیا بھی چنگی ہو جاندی ہے تے قبر بھی چنگی ہو جاندی ہے، پھر دنیا بھی بہتر اور قبر بھی بہتر ہو جاندی ہے۔ یہ دی مثال میں صحابہ اکرام علیہ رضوان تو دینا چاہنا۔ نبی پاک علیہ السلام دے پیارے صحابی جناب حضرت بلال حبشی پاک رضی اللہ تعالیٰ عنہ، جس وقت آپ دے وصال دا وقت قریب آیا، جس وقت آپ دے مرن دا ٹائم آیا، وصال دا وقت قریب آیا، فوت ہون دا ٹائم آیا، تو اس وقت آپ مسکراندے نے پہ، آپ ہسدے نے پہ، اور گھر والے آپ دی زوجہ محترمہ پوچھ دیاں نے بلال اسی رونے پہ کہ تسی سانو چھڈ کے چلے ہو،
تے تسی مسکراندے ہو پہ کیا تانوں موت دا ڈر کوئی نہیں؟ تو حضرت بلال حبشی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ مسکرا کے فرمان لگے اوے موت دا ڈر تے انہوں ہووے جنہیں مدینے والے نال وفا کوئی نہ کیتی ہووے تے جڑا ساری زندگی مصطفیٰ نال محبت کردہ رہا ہے تے لوکاں نو اذانہ پڑھ پڑھ کے رب دے ذکر نال بلاندہ رہا ہے انہوں موت دا ڈر کدا ہونا ہے لوکاں نو اللہ دے ذکر نال بلاندہ پیا ہے تے انہوں موت دا ڈر کدا ہونا ہے میں تے ہس کے قبر دے اندر جاواں گا ہس کے موت نو گلے دے نال لگاواں گا کیونکہ موت میرے واسطے دنیا چھڈن دا ذریعہ بن دیئے پئی اور مصطفیٰ دے نال ملاقات دا ذریعہ بن دیئے پئی نبی پاک علیہ السلام دے نال ملن دا ذریعہ بن دیئے پئی کیونکہ جدو قبر جاواں گا پھر اوتے سرکار تشریف لے کے آؤں گے جدو قبر جاواں گا پھر اوتے حضور تشریف لے کے آؤں گے تو پھر میرے اعلیٰ حضرت نے فرمایا قبر میں لہرائیں گے تا حشر چشم نور کے ارے جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی تو جدو حضور قبر دے وچ آ جان گے پھر قیامت تک قبر جڑی ہے بھکا نور بن جائے گی جدو سرکار قبر دے اندر آ جان گے پھر قبر دیاں سختیاں ختم ہو جان گیاں جدو سرکار قبر دے اندر آ جان گے پھر جناب والا قبر دیاں منزلہ آسان ہو جان گیاں کہ اللہ قیامت تک قبر دے اندر جنت دیاں ہواواں تے جنت دے لباس عطا فرما چھٹے گا پھر قیامت تک بیڑا پار ہو جائے گا اور پھر جس وقت انسان قبر دے اندر جائے گا مدینے والے مصطفیٰ نال وفا کر کے اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات دا حکم مان کے جدو بندہ قبر دے اندر جاندہ ہے پھر میرے آقا فرماندے نے رب فرماندہ ہے اپنے فرشتیاں نو فاشرفوہ فی الجنہ وَالبسوہ فی الجنہ وَافْتَحُوا لَهُ بَابًا مِنَ الْجَنَّةِ اے فرشتیو اے میرا بندہ قبر دے وچ آیا ہے اے دے واسطے اے دی قبر دے اندر جنت دی کھڑکی کھول دے ہو اے دے واسطے جنت دا لباس لے کے آؤ اور اے دے واسطے جنت دے سارے دروازے کھول چھڈو جدو ایک ایمان والا بندہ مومن قبر دے اندر جاندہ ہے تو ایمان والیاں دی سب تو بڑی نشانی کی ہے اللہ زینہ او لوگ جڑے ایمان لے کے آئے آمنو جڑے ایمان لے کے آئے وقانو یتقون او متقی اور پرہیزگار ہوندے نے ایمان والیاں دی سب تو بڑی نشانی کی ہے او متقی اور پرہیزگار ہوندے نے اور متقی اور پرہیزگار بنن واسطے دو ہی کام نے ایک اللہ دی عبادت تے دوجا اللہ دی مخلوق دے نال محبت ایک اللہ تعالیٰ دا ذکر تے دوجا رب دے بندیاں دے نال پیار کرنا جدو بندہ اللہ دا ذکر کر کے اللہ دے بندیاں دے نال محبت کردہ ہے نا پھر عرشاں والا خدا راضی ہو جاتا ہے پھر اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات او دے اتے راضی ہو جاندے نے تو جدو راضی ہو جاندے نے نا پھر رب قرآن اج فرماندہ کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا اللہ فرماندہ ہے محبوب انہاں میریاں بندیاں نو کہہ دیو میری رحمت تو مایوس نہ ہون میں تے تانوں بخشن واسطے پہلو ہی تیار بیٹھا ہاں میری رحمت تو مایوس نہ ہون میں تہاڈی بخشش دی تیاری کر کے بیٹھا ہاں میں تے تانوں بخشنا چاہنا وا تے ہن لمحہ فکریہ اے وے کہ او بخشنا چاہندا ہے تے اسی بخشینا نہیں چاہندے ہن کام انج دا بنیا پیا ہے او آندا میں بخشنا وا تانوں پر اسی آنے آساں کوئی نہیں بخشش لینی نیڑے ہی نہیں آونا جدو اللہ دے ذکر دے جدو اللہ تعالیٰ دے قریب ہی نہیں آونا جدو نبی پاک دیاں سنتاں نو پیچھے چھڈ دینا ہے جدو حضور دی شریعت نو پیچھے چھڈ دینا ہے تے پھر ساڈے بخشش والے کام تے کوئی نہیں نہ ہوئے ٹھیک ہے نا جی رب آندا ہے آ میں تینوں بخشنا ایک بزرگ سن تے او جناب والا بازار دے اندر بہ کے تے روندے سن پہ بازار دے اندر بہ کے تو کوئی بندہ کولوں لنگیا انہیں کہا بابا جی کیوں روندے ہو پے ساری دنیا راضی اپنے اپنے کام کر دیئے پئی کو جناب کاراں تے جاندہ ہے پیا کو بساں تے جاندہ ہے پیا کو موٹر سائیکلاں تے جاندہ ہے پیا کو پیدل جاندہ ہے پیا گپا مار دینے پے باواں پائیاں نے تے دنیاوی کام چل دینے پے تے تسی بازار وچ بہ کے روندے ہو پے وجہ کی ہے بابا جی بولے تے فرمان لگے پتر اس واسطے رونا وا پیا کہ میں انہاں بندیاں دی اور اس رب دی صلح کروانا وا پیا صلح کروانا
جدو دوسرا دن ہویا تے اوہی بابا جی قبرستان دے وچ بہ کے روندے سن پے. پھر اتھوں بندہ لنگیا, انہیں کہا بابا جی بڑے عجیب بندے ہو, کل بازار وچ بہ کے روندے سو پے, اج قبرستان وچ بہ کے روندے ہو پے, اج کیوں روندے ہو پے؟ فرمایا اج بھی انہاں بندیاں دی اور اس مالک دی صلح کروانا ما پیا. اس آکھیا بابا جی پھر سناؤ کو گل بنی ہے کو ہوئی ہے صلح کے نہیں ہوئی؟ اس آکھیا پتر گل اینی کو ہوئے, کل جدو بازار وچ بہ کے روندا سا پیا او مالک مندا سی تے بندے نہیں سن مندے پے, اج قبرستان وچ بہ کے رونا پیا, اج اے مندے نے پے او نہیں مندا پیا, اج اے مندے نے او نہیں مندا پیا. اج زندہ ماں اپنے گھراں دے اندر آ, بازاراں دے اندر آ, ساہ ہوندا پیا, اج او مالک بھی مندا ہے پیا تے اسی بھی من جائیے. اج او بھی مندا پیا تے اسی بھی من جائیے, تے کل جدو قبراں دے وچ ٹر جاواں گے نا پھر موقع ختم ہو جانا ہے, پھر انہیں نہیں مننا ہے, پھر ٹائم مک جانا ہے, پھر لیمٹ ختم ہو جانی ہے. بچہ پیپر دیندا ہوئے نا تے جدو ٹائم مک جاوے تے جڑا اتے نگران ہوندا ہے ایک منٹ بھی اگے پیچھے نہیں ہون دیندا, آندا بس بھئی ٹائم ختم ہو گیا ہے, جڑا سوال کیتا ہی اونا ہی بڑا ہے, اگوں ٹائم کوئی نہیں دیندے. ایک زندگی دا پیپر ہے, ساڈے کول وقت ہے آخری ساہ تک اینو اچھے طریقے دے نال ادا کر کے چھیتی چھیتی اینو لکھ کے اپنے آنسر جڑے نے انہاں نو پورے کر کے دنیا تے ٹر جائیے, کیتے او نہ ہوے ٹائم مک جاوے تو ساڈا پیپر جڑا واپس لے لیا جائے تے خالی پیپر دے کے ٹر جائیے. کم از کم اس پیپر دے اتے اللہ دا ذکر ہونا چاہیے, مدینے والے مصطفیٰ دی محبت ہونی چاہیے, کملی والے نال پیار تے ہووے نا اس پیپر دے اتے لکھیا تے ہووے کہ اے کچھ بھی نہیں سی لیکن حضور نال محبت کرن والا ضرور سی. تے جدو بندہ نبی نال محبت کرے, اللہ نال پیار کرے, پھر او دی آخرت چنگی ہو جاندی ہے, پھر او دی اخیر بہتر ہو جاندی ہے, چنگی ہو جاندی ہے. ایک صحابی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہوئے, یا رسول اللہ قیامت کدوں کو ہونی ہے؟ حضور دی بارگاہ دے اندر آ کے عرض کیتی, یا رسول اللہ قیامت کدوں کو ہونی ہے؟ میرے آقا نے فرمایا تیاری کی کیتی یا قیامت واسطے؟ عرض کیتی یا رسول اللہ ایڈی لمبی چوڑی تے تیاری کوئی نہیں, صرف گل اینی کو ہے کہ اللہ نال پیار کرنا تے اللہ دے حبیب نال پیار کرنا, اللہ نال محبت کرنا تے اللہ دے محبوب نال محبت کرنا. تے میرے آقا نے فرمایا پھر پریشان نہ ہو, دنیا دے اتے رہ کے جدے نال پیار کرنا قیامت والے دن بھی تو دے نال ہی ہوئے گا. دنیا دے اتے رہ کے جدے نال محبت کرنا ہے, تے محبت دا سب تو بڑا ذریعہ کی ہے, محبت دی سب تو بڑی دلیل کی ہے, بندہ نماز پڑھے. محبت دی سب تو بڑی دلیل کی ہے, بندہ نماز پڑھے. میلاد منان نال محبت نہیں ہوندی, یارویں منان نال محبت نہیں ہوندی, ختم دوان نال محبت نہیں ہوندی. محبت ادوں ہوئے گی جدوں اس یار دے نقش قدم تے چلیں گے, محبت ادوں ہوئے گی جدوں دیاں سنتاں تے چلیں گے, محبت ادوں ہوئے گی جدوں دی شریعت تے چلیں گے. تے جے ہر شے نو پیچھے چھڈ کے اسی زندگی گزار لواں گے پھر وہ محبت قابل قبول نہیں. او جدے نال پیار ہوے بندہ آندا ہے کہ میں او دے ورگے کپڑے پاواں, جدے نال پیار ہوے بندہ آندا ہے میں او دے ورگی بولی بولاں, جدے نال پیار ہوے بندہ آندا ہے میں او دے ورگو ٹر کے لوکاں نو بخاواں. میری گفتار میرے یار ورگی, میرا کردار میرے یار ورگا, میرا اٹھنا میرے یار ورگا, میرا بیٹھنا میرے یار ورگا, میرا لیٹنا میرے یار ورگا, میرا کھانا میرے یار ورگا, میرا سونا میرے یار ورگا, میرا پینا میرے یار ورگا. کہ جب ہر کام یار دی شریعت کے مطابق ہوئے گا پھر مدینے والا مصطفیٰ بھی راضی ہوئے گا, عرشہ والا خدا بھی راضی ہو جائے گا. جدو سارے کام او دے یار ورگے ہون گے, جدو سارے کام جدے نال پیار کرنے ہیں او دے ورگے کرانگے, او دے ورگے کرانگے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے کنج حضور نال پیار کیتا اور اللہ دے ولیاں نے کنج حضور دے نال محبت فرمائی. کس طریقے دے نال؟ حضور علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی سن تے اپنا مکان بناندے سن پے, گھر بناندے سن پے. نبی پاک علیہ الصلوۃ والسلام اوتھوں دی گزرے, میرے آقا نے فرمایا ہے کدا مکان ہے؟ یا رسول اللہ اے فلاں صحابی دا مکان ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام پوچھ کے تے اگے گزر گئے. او صحابی آئے, انہاں نو کسے نے دسیا کہ اج حضور تیرے مکان دے کولوں گزرے سن لیکن انہاں نو تیرا مکان پسند نہیں آیا. چہرے دے اتے ناپسندگی دے
اظہار سی اور اثار جڑے سن نمودار سن. انہوں نے پتہ کی کیتا؟ سارا مکان گرا دیتا, زمین دے اتے سوڑ دیتا, زمین بوس کر دیتا. پھر تھوڑے دنوں تو بعد نبی پاک پھر اتھوں دی گزرے اور فرمایا اگے تھے مکان سی انہوں بلاؤ. جدو بلایا گیا تے حضور نے فرمایا اگے میں ایک دن گزریا سا تیرا مکان ایتھے بندا سی پیا, ہن وینا میں پیا کہ سارا مٹی دا ڈھیر پیا ہے. عرض کیتی یا رسول اللہ اودن تسی گزرے سو, مینوں کسے نے دسیا سی کہ تانوں میرا مکان پسند نہیں آیا, میں اس واسطے سارا ہی ڈیگ چھڈیا کہ جیڑا مکان نبی نو پسند نہیں آیا میں او دے وچ وس کے کی کرنا ہے. جیڑی جگہ حضور نو پسند نہیں آئی میں اس جگہ دے وچ رہ کے کی کرنا ہے. صحابہ تے اس طریقے نال زندگی گزار دے سن کہ جڑا مکان مصطفیٰ نو پسند نہیں سی آوندا صحابہ او دے وچ رہنا گوارا نہیں سن کردے. ہن اے دسو کہ اسی اپنے دل دے اندر اگر دنیا نو وسا کے اگر اپنے دل دے اندر شیطان دا گھر بنا کے رواں گے تے پھر مصطفیٰ دی محبت کیویں آ سکدی ہے؟ نبی پاک دی محبت اودوں ہی آئے گی جس وقت دل دے اندر اللہ دا خوف موجود ہوئے گا, جدو دل دے اندر عرشاں والے مالک دی رضا موجود ہوئے گی, اس وقت پھر حضور علیہ السلام تشریف لے کے آن گے. اس واسطے اپنے دل دے کوٹھے نو اپنے دل دے کمرے نو دنیا داری تو پاک کرو, اپنے دل دے کمرے نو شیطانی خواہشات تو پاک کر لو. وہ کسے بندے نے کہا سی نا حجرے شاہ مقیم دے ایک جٹی عرض کرے میں بکرا دیواں پیر دا میرے سر دا سائیں مرے. حجرے شاہ مقیم دے ایک جٹی عرض کرے میں بکرا دیواں پیر دا میرے سر دا سائیں مرے. اگر بندہ سمجھن والا ہوے نا تے اے دے وچ بہت بڑا سبق ہے. او ساکھیا کہ میں اللہ تعالی دی بارگاہ دے اندر اے عرض کرنی آ اگر میرے سر تو شیطان دا سایہ مک جاوے تے میں اپنا سب کچھ او دے تو قربان کر چھڈا, ہر چیز میں او دے تو قربان کر چھڈا. 5-7 مرن گوانڈنا تے رہندیاں نو تاپ چڑے. او ساکھیا اے زبان, او ساکھیا جناب والا اے چیزاں, اے سارے جسم دیاں لغزشاں, اے جناب والا پیر, اے دل دی دنیا, اے ہر چیز جڑی ہے اے اونج چلے جویں میرا رب آندا ہے پیا, اے اس طریقے دے نال چلے جویں مدینے والا مصطفیٰ کہندا ہے پیا. اور فرمایا کہ جس وقت اس طریقے دے نال چلے گی نا کتی مرے فقیر دی جیڑی ٹاؤں ٹاؤں نیت کرے. اے زبان ہر وقت بول کے کہندی ہے اے بھی ہونا چاہیے, اے بھی ہونا چاہیے, اے بھی ہونا چاہیے. یا اللہ میری زبان اونج بولے جویں تیری رضا ہے, میری زبان او جملہ بولے جس طرح تیرے مدینے والے مصطفیٰ دی رضا ہے. اس طریقے دے نال میں چلاں گا پھر تم ہی راضی ہو جائے گا تے تیرا یار بھی راضی ہو جائے گا, پھر تم بھی راضی اور تیرا یار بھی راضی ہو جائے گا. ہٹی سڑے کراڑ دی جتھے دیوا رات بلے. اے جناب والا دل جیڑا ہے اینو ہو سکیا ہٹی سڑے, اے دل دے وچ دیوا بلدا ہے نا اے فلانی شے بھی آ جائے, اے فلانی شے بھی آ جائے, اے فلانی شے میری کوٹھی سارے تو بڑی ہونی چاہیے, میرے کول سب تو چوکھی دولت ہونی چاہیے. فرمایا ہٹی سڑے کراڑ دی جتے دیوا نت بلے. اوے بابا اے دے وچوں خواہشات ختم ہونیاں چاہیے نے, کیونکہ دل جیڑا ہے اے کسے عام بندے دا دل نہیں, اے بندہ مومن دا دل ہے. تے میرے آقا نے فرمایا قلب المومن عرش اللہ, جیڑا ایمان والے دا دل ہوندا ہے اللہ دا عرش ہوندا ہے. جڑا ایمان والے دا دل ہوندا ہے اے اللہ دا عرش ہوندا ہے. حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ کوئی چھوٹی جی شخصیت نہیں, بہت بڑا مقام اللہ نے عطا فرمایا. حضرت با یزید بستامی رحمت اللہ آپ دا دور سی, آپ دا زمانہ سی. ایک بندے نے منت مان لئی, اس آکھیا میرا فلانا کام ہو جائے گا تے میں رب دے عرش نو موڈا دیاں گا, میں اللہ دے عرش نو موڈا دیاں گا, میرا فلانا کام ہو جائے گا. وقت اس طرح دا سی نا, ہن بھی او تے وقت چلو جڑا ہے سی علم کوئی نہیں سی لوکاں کول, ہن علم رکھ کے بھی لوگ جاہل نے, ہن علم رکھ کے بھی لوگ جاہل نے. عجیب و غریب منتاں مندے نے نا, اے میرا کام ہو جائے تے میں جُتی لا کے پیدل داتا صاحب جاواں گا, آ میرا کام ہو جائے میں جناب والا پیدل فلانی جگہ دے اوتے جاواں گا. اے جاہلاں والیاں منتاں ہوندیاں نے. اللہ دے ولیاں نے تے درس نہیں دیتا, اللہ دے نبیاں نے تے درس نہیں دیتا. انہاں تے آکھیا جے منت مننی جے تے انج دی منو یا اللہ میرا چنگا کام اے ہو جائے تے میں تیری بارگاہ چ نفل پڑھاں گا.
میں تیری بارگاہ دے اندر روزے رکھاں گا، میں تیری بارگاہ دے اندر اینے قرآن ختم کراں گا۔ ایک کیڑی منت ہو گئی جناب والا، اے کام ہو جائے تے میں سائیکل تے بہ کے او فلانے دربار تے جاواں گا، میں اوتھے جا کے جناب مانجا چاڑاں گا، جا کے میں اوتھے جا کے انیاں دیگاں چاڑاں گا۔ او بابا اوتھے دربار تے جڑیاں دیگاں چاڑنا پیا اپنے محلے دے اندر رہ کے کسے غریب نو دے چھڈاں، اپنے گھر دے وچ رہ کے اپنے پیراں پناواں والے پاسے جناب نظر دوڑا تے پھر تینوں پتہ لگے کہ وہ دربار والے نوں چوکھی ضرورت ہے یا انہاں نوں زیادہ ضرورت سی۔ تے میں اکثر اگے بھی یہ گل کرنا ہوندا وا، اسی درباراں تے کچھ لین واسطے جانے ہاں کہ دین واسطے؟ کیوں بھائی دین واسطے جائیدا؟ بلے بھائی اسی درباراں تے کچھ لین واسطے جانے ہاں یا دین واسطے؟ لین واسطے جائیدا نا، اللہ دے ولیاں کولوں، اللہ دے نیک بندیاں کولوں لین واسطے جائیدا ہے۔ تے اوتھے جا کے جے اپنی جیب وچوں دے کے ہی آ جانے نے تے پھر جان دا فائدہ؟ اس دربار والے نوں تہاڈے پیسیاں دی کیڑی ضرورت ہے؟ اس دربار والے نوں جناب والا تہاڈے مال دی کیڑی ضرورت ہے؟ ایک وقت دے اندر جناب 500 ہزار چادر چڑھ دیئے پئی جی، کی بابے نوں پالا ہوندا ہے؟ جڑا جناب اسی چادر چاڑنے ہیں پہ اگوں سیال ہوندا ہے پہ رضائیاں چاڑو، بابے دے دربار تے چادر نال تے کچھ نہیں بننا، چادر لئی دی ہے نا تے رات بھی پیندی ہے، دنے تے چلو چادر اتے لے کے بندہ گزارا کر لیندا ہے، تے جدوں رات ہوندی ہے پھر رضائی تو بغیر گزارا تے نہیں نہ ہوندا، پھر کمبل چاڑو، رضائیاں چاڑو بابا جی دے مزار شریف دے تے تاکہ انہاں نوں او خدا دے او بندے انہاں نوں چادراں دی لوڑ نہیں، انہاں نوں تواڈے جناب والا پیسیاں دی لوڑ نہیں، او تے صرف ایک ہی گل کر کے ساری زندگی چ ٹر گئے نے، او جے سانوں راضی کرنا جے یا ساڈے کولوں کچھ لینا جے تے پھر انج زندگی گزارو جویں مدینے والے مصطفیٰ دا حکم ہے، پھر اس طریقے دے نال زندگی گزارو جویں رب قرآن وچ بیان کردا پیا۔ بابیاں دے گلے بھرن نال بخشش نہیں ہوندی، بابیاں دے چادراں چاڑن نال بخشش نہیں ہوندی، عجیب ڈرامہ لگے آگے کے ٹول پیچھے پیچھے بیبیاں میک اپ کیتے نے تے جناب والا چادراں پھڑیاں نے نکراں دے اوتوں تے وچ پیسے سٹھے نے تے نچدے جاندے نے پے تے ٹپدے جاندے نے پے، اے تے سارے شیطان دے کام نے تے ہندوؤں تے سکھاں دیاں رسماں نے، مسلمان دا اے کام نہیں ہے گا، مسلمان ایمان والے دا کام اے وے او جے بابیاں نوں وی مندا تے قرآن پڑھ کے مندا ہے، جے اللہ دے نبیاں نوں وی مندا تے قرآن پڑھ کے مندا ہے، جے مصطفیٰ دے صحابہ نوں وی مندا تے قرآن پڑھ کے مندا ہے، جے نبی دی اہل بیت نوں وی مندا تے قرآن پڑھ کے ہی مندا ہے، پھر وہ قرآن پڑھ کے مندا ہے۔ تو بارکہ میں عرض کردا سا پیا نبی پاک علیہ السلام دے غلاموں حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ دے زمانے دے اندر ایک بندہ سی تو انہیں منت مان لئی، وہ ساکھیا میرا کام پورا ہوئے گا کہ میں اللہ دے عرش نو موڈا دے آنگا، بے تکی منت مان کے بہ گیا، وہ کام جڑا وہ پورا ہو گیا، پھر ان سوچن لگا کہ ہون کی کراں، ہونے منت کی میں پوری کراں، وہ جناب والا جے تے ہوندا کو او اوویں دا وہ ایک لطیفہ بھی ہے نا تے وہ بندہ ڈوبدا سی پیا تے ہے سی کو جناب والا اس قبیلے دا، وہ جس لے ڈوبن دے آخری ساہ تے آیا تو اس آکھیا یا اللہ کدی بچاویں تے تیرے نام دی دیگ دے آنگا، وہ جس لے بچ گیا باہر نکلیا تو اس آکھیا کیڑی دیگ، وہ پھر جناب ایک پانی دی چھل آئی تے پھر اندر ٹر گیا، اس آکھیا یا اللہ میں تے پوچھدا سا پیا مٹھی دیاں کہ لونی دیاں، تو وہ گل کرن دا مقصد ہے کہ منت انہیں پٹھی مان لئی وہ ہو گئی جناب پوری، تے پھر کی ہویا ہن سوچن لگ پیا ہن رب دا عرش کتھے تے میں کتھے، ہن موڈا کس طریقے دے نال دیاں، پھر ایک بندے نے انہوں مشورہ دیتا، اس آکھیا اللہ دا ولی ہے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ، او دے بوبے تے جا او کو تینوں چنگا مشورہ دین گے تاکہ تیری یہ منت جڑی ہے پوری ہو جائے۔ وہ جناب جس وقت ٹردا ٹردا پہنچیا نا اس شہر دے اندر بستام دے اندر جتے حضرت با یزید بستامی دا ڈیرا سی تے اگوں ویکھیا ایک جنازہ لگا ہوندا ہے، اگوں ویکھیا ایک جنازہ لگا ہوندا ہے، انہیں جناب والا لوگاں نوں پوچھیا انہیں کہا یار کدا جنازہ ہے، انہیں کہا جی حضرت با یزید بستامی دا جنازہ لگا ہوندا ہے، بڑا پریشان ہویا، اس آکھیا میں تے مسئلہ پوچھن آیا سا تے میری تے گل وچ ہی رہ گئی تے ہن اے تے انتقال کر گئے نے، ہن مسئلہ کینوں پوچھاں گا، چلو ٹھیک ہے آیا تے ہے ہی ہاں تے اللہ دا ولی سی جنازہ ہی پڑھ لینے ہاں، جس وقت اگاں ہویا نا کندھا دتا حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ دی چار پائی نو تے دل دے وچ اوہی خیال ہے کہ یار ہن میں مسئلہ کدے کول پوچھاں گا، میرے تے سارے کام ادھورے رہ گئے، اجے گل سوچدا جاندا ہے پیا کہ حضرت با یزید
بستامی رحمت اللہ تعالی علیہ آپ دی جناب والا جسم اطہر دے وچوں آواز آئی اے بندہ مومن تینوں مبارک ہوئے تیری منت پوری ہو گئی ہے. انہیں کیا جی او کس طریقے دنال آپ نے فرمایا میرے آقا نے فرمایا قلب المومن عرش اللہ ایک ایمان والے دا دل جڑا ہوندا ہے او رب دا عرش ہوندا ہے. اج تو ایک ایمان والے دی منجی نو موڈا دینا ہے پیا انج سمجھ رب دے عرش نو موڈا دینا ہے پیا انج سمجھ تو رب دے عرش نو موڈا دے چھڈیا ہے. تے عرض کرن دا مقصد اے وے کہ ایک ایمان والے دا دل جڑا ہوندا ہے نا اے رب دا عرش ہوندا ہے. تے بابیاں نے بھی ایہو ہی گل کہی ہے اے دل رب سچے دا اجرا ہے اے دل رب سچے دا اجرا. تے جدو اللہ تعالیٰ دا اجرا ہے نا پھر اے دے وچ دنیاوی خواہشات نہیں ہونیاں چاہیدیاں صرف رب ہونا چاہیدا تے رب دا رسول ہونا چاہیدا ہے. تے بابے بلے شاہ بھی آکھیا سی رب رب کر دے بڈھے ہو گئے او ملا پنڈت سارے کسے نو تیرا کھوج کھرا نہ لگا او سجدے کر کر ہارے رب تا تیرے اندر وسدا وچ قرآن اشارے بلے شاہ رب اونوں لبدا جیڑا مدینے والے مصطفیٰ تو تن منوارے. رب انہوں ملدا جڑا حضور نال محبت کرے حضور نال پیار کرے. جدو حضور نال پیار کران گے نا پھر اوہی حضرت با یزید بستامی آپ دی بارگاہ دے اندر ایک بندہ آیا انہیں کہا حضور تسی ایس پنڈ دے وچ بیٹھے ہو ایس شہر دے وچ بیٹھے ہو تو آڈے شہر دے اندر ایک عورت ہے جڑی ساری ساری رات ناچ گانا کر دیئے تے فاحشہ عورت ہے حضور ان دے ہوتے تو آڈا اثر کوئی نہیں. آپ نے فرمایا جے اساں ایتھے رہنا ہے نا پھر آج تو بعد وہ ناچ گانا نہیں کرے گی جی اساں ایتھے رہنا ہے پھر آج تو بعد او جناب والا طوائفہ نہیں رہے گی پھر آج تو بعد او دے کول کسٹمر ناچ گانا ویکھن واسطے نہیں جان گے تے کو ڈنڈے دے زور تے نہیں کو گن پوائنٹ تے نہیں کو جناب والا چار بدماش نال کھڑ کے نہیں بلکہ فرمایا ساڈا مصلا لے آؤ ساڈی تسبیح لے آؤ ساڈا لوٹا لے آؤ. اج مسیتے تے اپنے ڈیرے تے بیٹھ کے اللہ اللہ نہیں کرنی اج او دے گھر دے بوئے اگے بیٹھ کے اللہ اللہ کرنی ہے اج او دے دروازے تے بیٹھ کے اللہ اللہ کرنی ہے. پھڑیا لوٹا پڑھیا مسلح تے تسبیح ٹر پے بابا جی جا کے جناب والا او دے بوے دے اگے ڈیرا لایا شام دیاں بانگاں ہویاں تے مغرب پڑھی او دے دروازے دے اوتے بیٹھ کے اللہ اللہ کردے نے پے عشاء ہو گئی عشاء بھی او دے بوے تے پڑھی او اندر بیٹھ کے ڈیک دیے پئی کہ جناب والا اج کو کسٹمر کوئی نہیں آندا پیا اج کو گاہک نہیں آندا پیا اج جناب والا میرے کوٹھے دے اوتے میرا گانا سنن واسطے کوئی نہیں آندا پیا. او کسے نے خبر دتی اس آکھیا آوے کیویں تیرے بوے تے با یزید بستامی مسلح ڈا کے بیٹھا ہے جیڑا ہوندا ہے اس بابے دا چہرہ ویکھ کے پیچھے پرت جاندا ہے جیڑا ہوندا ہے اس بابے دا چہرہ ویکھ کے پیچھے پرت جاندا ہے. او میں کہا اے تے اللہ دے نبی دی امت دا ایک ولی ہے جدا چہرہ ویکھ کے لوکی گناہ نہیں کرتے واپس ٹر جاندے نے. جے رب دے نبی ال ویکھ تینوں پتہ لگے گا جیڑا آ کے ویندا سی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا سی جیڑا بھی ہوندا سی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا سی. ابو جہل نے بھی بڑی پکی کیتی سی اکرما نو ابو جہل دا منڈا سی نا اکرما پتر سی اودا اس آکھیا کدی بھی جو بھی ہو جائے او دے متھے نہ لگی کیونکہ میں سنیا جیڑا ویندا ہے اوہی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے جیڑا ویندا ہے او دے چہرے نو جدی جناب والا نظر پیندی ہے اوہی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے. اس واسطے اسی آنے وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے مصیبت میں غیروں کے کام آنے والے. ہن مل کے پڑھیا جے آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے آقا ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی
شان والے انہیں کہا جڑا ویندا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے. تو بار کہ میں عرض کردہ سا انہیں کہا آوے کی میں جیڑا ہوندا ہے بایزید دا منہ ویندا ہے تے پیچھے ٹر جاندا ہے, جیڑا ہوندا ہے اگے بابا بایزید بیٹھا ہے ویکھ کے پیچھے ٹر جاندا ہے. ایتھے لوکی آندے نے بابے شاہ ہی کوئی نہیں ہے, ایتھے آندے نے بابے شاہ ہی کوئی نہیں, تے جیڑے آندے سن بابے شاہ ہی کوئی نہیں مہینہ ہو گیا ملاقات تے بھی اودی کوئی نہیں گیا ہے, انہوں جناب ملن واسطے بھی کوئی نہیں گیا. انہیں کہا لے پھڑ تو بابیاں دے خلاف چلے ہیں تے تینوں نہیں پتا بابیاں تو بغیر تے بکریاں بھی نہیں چل دیاں ہوندیاں, بابیاں تو بغیر تے بکریاں بھی نہیں چل دیاں تے دنیا کی میں چل سکتی ہے. یہ میرے نبی دی حدیث ہے, مت آکھو اپنے کولوں گل کردا ہے پیا. میرے آقا فرمایا دنیا انی دیر تک قائم ہے جنی دیر تک اللہ دے ولی موجود نے. جس وقت رب دے ولی مک جان گے ادو قیامت آ جائے گی. یہ میرے نبی دی حدیث مبارک نہ ہوئے تو میں ذمہ دار ہے. تو حضرات گرامی جیڑا ہوندا ہے بایزید بستامی دا چہرہ ویندا ہے پیچھے ٹر جاندا ہے, جیڑا ہوندا ہے بایزید دا چہرہ ویندا ہے. اخیر او طوائفہ دروازے دے اوتے آئی آ کے کہن لگی بابا تیرا ساڈے بوئے تے کی کم ہے. اس آکھیا پترا اگے ساری عمر لنگ گئی ہے جیڑا کم کردی رہی ہیں, اج دی رات کدی ساڈی من کے گزار لمے نا تے یقیناً تیری آخرت چنگی ہو جائے گی, یقیناً تیرا ویلا جڑا ہے سونا آ جائے گا. کچھ بندے ہوندے نے نا جڑے جناب ساری عمر گناہ کردے رہندے نے تے اخیر چنگی ہو جاندی ہے. کچھ بندے ہوندے نے جڑے جناب والا ساری عمر نیکیاں کردے رہندے نے تے اخیر پیڑی ہو جاندی ہے. اس واسطے دعا یہی کرنی چاہیے یا اللہ کدی اخیر چنگی ہوے ہیں, مردے وقت کلمہ نصیب ہو جائے دنیا تے اوکھی سوکھی لنگ جاندی ہے ہیں, مردے وقت اخیر جیڑی ہو ساڈی چنگی ہو جائے تے جدی اخیر چنگی ہو جاوے او دا بیڑا پار ہو جاندا ہے. انہیں کہا بابا پھر کی کراں؟ آپ نے فرمایا لوکاں کولو پیسے لینی ہیں, اج پیسے میں دیاں گا رات میری مرضی دی ہے, آج جا ٹائم جڑا ہو میری مرضی دا. فرمایا بابا اندر آؤ. حضرت بایزید بستامی اندر گئے, جا کے فرمایا پتر آج دی قیمت جننے پیسے تو رات دے وچ کمانی ہیں میں تینوں دے دینا ماں, پر گل میری من کے گزار نہیں ہو سکے. بابا دس کیڑے کپڑے پاواں تے کیڑا لباس پاواں, کیڑا لباس تو پسند کریں گا؟ آپ نے فرمایا نا میرے پسند نا پسند نو چھڈ, آج لباس او پا جڑا مدینے والا مصطفیٰ پسند کرے گا, آج کپڑے او پا جڑا حضور پسند کرے گے. جناب والا غسل کروایا, وضو کروایا, وضو کروان تو بعد سونے کپڑے پوائے جنہ دے وچ پردہ ہوندا ہے, سر دے اوتے جناب مکمل چادر دیتی. چادر دین تو بعد پھر اپنی چادر لا کے, میں کتاباں دے اندر پڑھیا, پھر اپنی چادر لا کے اس فاحشہ عورت دے اوتے دے کے فرمایا ہن مصلی بچھا, صرف 2 رکعتاں پڑھ لے بابے دا کام ہو جائے گا, صرف 2 رکعتاں ادا کر ساڈا کام ہو جائے گا. حضرات مصلی بچھا کے جس وقت کھلوتی نا تے نیت کر کے پہلی دفعہ اللہ اکبر کہہ کے ہاتھ بننے, انہیں اللہ اکبر کہہ کے ہاتھ بننے, پیچھے بایزید نے سر سجدے دے وچ رکھ دیتا تے رب دی بارگاہ دے اندر عرض کیتی مولا ایتھوں تک لے ہونا میرا کام سی, اگوں ہدایت دے دینا تیرا کام ہے. یا اللہ ایتھوں تک لے کے آنا میرا کام سی, اگوں ہدایت دے دینا تیرا کام ہے. کتاباں دستیاں نے حضرات اللہ اکبر کہہ کے ہاتھ بننے نے, جس وقت مصلی پہ کھلوتی ہے ایک فاحشہ عورت ہے, لیکن جس وقت 2 رکعت پڑھ کے سلام پھیرے اللہ دی ولیہ بن چکی سی, خدا دی ولیہ بن چکی. اس واسطے کسی نے کیا نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں, اگر ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں. کہ علامہ اقبال نے کیا سی, کوئی قابل ہو تو ہم شانے کہیں دیتے ہیں, ارے ڈھونڈنے والوں کو دنیا بھی نہیں دیتے ہیں. کوئی قابل ہو تو ہم شانے کہیں دیتے ہیں, ڈھونڈنے والوں کو دنیا بھی نہیں دیتے ہیں. بابا بایزید بستامی اپنا کام کیتا, واپس چلے گئے. دوجا دن ہویا, آ کے کسی نے بوہا کھڑکایا, اگوں انہیں جناب والا بوہا نہیں کھولیا, پردے دے وچ رہ کے آواز دیتی, کون ہے دروازے دے اوتے آن والا, کون ہے دروازے دے اوتے آن والا؟ وہ باہروں بول کے آندے نے بی بی اسی تیرے گاہک آئے ہیں.
اسی تیرا ناچ گانا ویکھن واسطے آئے ہاں۔ اس آکھیا بس بھائی کل تک میں ناچ گانے والی سا، اج میں حضور دی غلام بن گئی ہاں، اج میں مدینے والے دی غلام۔ نے کہا بابا ہویا کی؟ اس آکھیا جنہیں بایزید دا چہرہ ویکھیا ہوئے نا انہوں کسے ہور کام دی ضرورت نہیں پیندی۔ او میں کیا انہیں حضرت بایزید بستامی دا چہرہ ویکھیا، ہر شے چھڈ دیتی، ساری دنیا داری چھڈ کے دل دے اندر اللہ دا خوف پیدا کیتا، سینے دے اندر مدینے والے مصطفیٰ دی محبت نو پیدا کیتا، تو ہور کسے ال ویکھنا گوارا نہیں کر دی۔ او جنہیں نبی پاک دی امت دے ولی دا چہرہ ویکھ لیا انہوں رب نشان دیندا ہے کہ جنہاں نے مدینے والے مصطفیٰ نو ویکھیا ہوئے گا رب انہاں نو کنیاں شاناں عطا فرماندا ہوئے گا، رب انہاں نو کنا مقام عطا فرماندا ہوئے گا۔ یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم کیا ہوگا؟ یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم کیا ہوگا؟ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا؟ جب تھے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی، پھر سرور عالم کے دربار کا عالم کیا ہوگا؟ چاہے تو اشارے سے اپنے ارے کایا ہی پلٹ دے دنیا کی، یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم کیا ہوگا؟ یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم۔ بابے بایزید نے اپنی چادر پائی ہے، اس آکھیا بس بھائی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی۔ آخری گل کرنا اے تے بابا بایزید ہے نا، ہر بندہ جناب والا شعر پڑھدا ہے، ہر بندہ بابے سلطان باہو نو جاندا ہے، ہر بندہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ نو جاندا ہے، آپ نو پہچاندا ہے، تے جٹ فقیر ہوئے نے، منگن والے نہیں ہوئے۔ اج بھی اوتھے ٹر جاؤ تے گلا کوئی نہیں لگا، حضرت سخی سلطان باہو دے دربار تے گلا کوئی نہیں ہے گا، اوتھے جتیاں کوئی نہیں چکیاں جاندیاں، اوتھے جناب والا پیسے پان واسطے انہاں گلا کوئی نہیں لایا۔ باقی گلاں پھر اختلاف ہر جگہ تے ہوندے نے، لیکن بات یہ ہے کہ اس بابے دی اج بھی یہ کرامت ہے کہ جیڑا بندہ بھی ایتھے آئے گا سانو پیسیاں دی لوڑ نہیں، اپنی پرہیزگاری لے کے ساڈے بوئے تے آ، اپنا تقوی لے کے ساڈے بوئے تے آ۔ تے حضرت سخی سلطان باہو رحمت اللہ فرماندے نے اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رجا ہو، لوں لوں دے مڈ لکھ لکھ چشمہ، ایک کھولا تے ایک کجا ہو، اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تو میں ہور کدائی وال پجا ہوں۔ آپ فرماندے نے حضرت سخی سلطان باہو نکے سن نا، بیمار ہو گئے، چھوٹے سن اجے تے بیمار ہو گئے، جس وقت بیمار ہوئے نا، بچپن سی اجے آپ دا تھوڑی جی عمر سی تے بول دے آئے سن، جس وقت بیمار ہو گئے تے انہاں کیا جی حکیم نو بلاؤ، ڈاکٹر نو بلاؤ، ڈاکٹر دے کول گئے تو جڑا حکیم سی نا، طبیب سی چیک کرن والا، وہ غیر مسلم سی، ہندو سی، اس آکھیا میں تے اوتھے کوئی نہیں جانا، مینوں پتہ لگا ہے جیڑا اونوں ویندا ہے او کلمہ پڑھ لیندا ہے، مینوں پتہ لگا ہے جیڑا او دا چہرہ ویندا ہے او کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے، میں چیک کرن واسطے کوئی نہیں جانا۔ انہاں کہا جی پھر ادا حل کی ہے، کیویں دعا دیو گے، کی کرو گے؟ کہن لگا انج کرو او دی قمیض لے کے آؤ، میں قمیض سونگ کے تے پھر دعا دے چھڈاں گا، قمیض سونگ کے تے پھر دعا دیاں گا۔ میں کہا اے تینوں نہیں پتا، اے تے رب دا قرآن اٹھا کے دیکھتے پتا چلدا یوسف دی بھی قمیض ہی چلی سی اوتھوں، جناب یوسف علیہ السلام دی قمیض ہی چلی سی۔ اللہ دا قرآن بیان کردا ہے پیا اذ قال یوسف لابیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين۔ فرمایا وہ دنیا دے جھوٹے کسے پڑھ دے ہو، میرے نبی دا سچا کیوں نہیں پڑھ دے؟ نحنو نقص
علیکا احسن القصص او دنیا دے جھوٹے کہانیاں سن کے خوش ہونے والے ہو قرآن وچوں یوسف دا سچا قصہ پڑھو جناب یوسف دا حقیقی قصہ مصر دے وچوں تو جناب قمیض چلی ہے تے کنان دے اندر یعقوب نبی بیٹھے نے تے فرمایا پتر یوسف دی خوشبو آندی ہے بھیا اج میں اج جناب یوسف علیہ السلام دی خوشبو بار کے موضوع نہیں حضرت سخی سلطان باؤ فرمایا وہ کہن لگا جناب وہ دی قمیض لے وہ تے سونگ کے جناب دعا دے چھڈاں گا جس وقت آئے نا انہاں کیا جناب وہ آندے نے کہ میں نہیں آنا تے مینوں ڈارے میں کدھرے دا چہرہ ویکھ کے کلمہ نہ پڑھ لواں میں اپنے ابے دا تے اپنے دادیاں دا دین نہیں چھڈنا چاہندا تے لہذا قمیض لا کے دیو میں اونوں سونگ کے تے جناب دوائی دے چھڈاں گا آپ دا بچپن سی اجے تے آپ مسکران لگ پے تے لوگاں پوچھیا بابا جی مسکراندے کیوں ہو پے کیوں ہسدے ہو پے صاحب زادہ صاحب کیوں ہسدے ہو پے آپ نے فرمایا ہسدا اس واسطے ہاں جیڑی گل تو ڈردا پیا وہ کام تے میری قمیض نے بھی کر چھڈنا ہے وہ جیڑے کام تو ڈردا پیا جیڑی گل تو وہ کام تے میرے قمیض نے بھی کر سکنا ہے تے پھر اے ایویں گل نہیں کردا پیا میں تواڈے سامنے رب دا قرآن پڑھیا ہے اے بزرگاں دیاں قمیضاں اور بزرگاں دے نال لگن والے تبرکات جڑے ہوندے نے اے بڑا بڑا کچھ کر چھڈدے نے تے کردے فیض ہمیشہ اونوں ملدا ہے جیڑا مصطفیٰ دے بوے دا نوکر بن کے رہے اور جس وقت قمیض گئی نا تے انہیں انج کر کے قریب کر کے انج سونگ کے اپنے قریب کرن لگا بیماری محسوس کرن واسطے حضرات کہندا اس طرح دی خوشبو آئی جویں دی میں ساری زندگی دے اندر کدی محسوس نہیں سی کیتی وہ خوشبوش نے میرا جناب دل بھی بدل دیتا میری دلیل بھی بدل دیتی میرا دماغ بھی معطر کر دیتا اور جس وقت ساریاں جناب والا رونقاں میرے دماغ دے اندر انہیں داخل کر دیتیاں دنیاوی لذتاں جڑیاں نے ختم کر دیتیاں میں اس خوشبو محسوس کرنا وا پیا تے زبان حال نال بول کے کہندا لا الہ الا اللہ محمد الرسول اللہ میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا حضور دا کلمہ پڑھ کے مسلمان پتہ چلیا ساڈے بابے تے او سن ساڈے بزرگ تے او سن جنہاں ساری زندگی محنتاں ہی انج دیاں کیتیاں جیڑا ویندا سی کلمہ پڑھ جاندا سی جیڑا سندا سی کلمہ پڑھ جاندا سی اس واسطے اسی آنے کہ مدینے کے گدا دیکھے زمانے کے امام اکثر مدینے کے گدا دیکھے زمانے کے امام اکثر بدل دیتے ہیں تقدیر محمد کے غلام اکثر وما علینا الا البلاغ المبین